امریکی ناکہ بندی دے باعث آبنائے ہرمز اک وار فیر بند۔ ترجمان پاسداران انقلاب دا آکھنا ہے کہ امریکی ناکہ بندی دے باعث اہم گزرگاہ تے کنٹرول سخت کر دتا ہے۔ پاسداران انقلاب نے امریکی اقدامات نوں سمندری قزاقی تے غیر قانونی کارروائیاں قرار دے دتا۔ آکھیا، آبنائے ہرمز ہن مسلح افواج دے سخت کنٹرول وچ ہے۔ جدوں تک امریکی پابندیاں دے باعث جہاز رانی دی مکمل آزادی بحال نہیں ہوندی، صورتحال اسے طرح برقرار رہے گی۔ کل کوئی سرپرائز ہو سکدا ہے۔ کل اک بہت چنگی تے ذہین شخصیت وائٹ ہاؤس آ رہی ہے۔ اک ایہو جہی شخصیت جس نوں اپنے ملک تے ملک توں باہر دی وی بہت فکر ہے۔ امریکی صدر نے آکھیا کہ جے ایران نال معاہدہ نہ ہویا تاں ایرانی بندرگاہاں تے پابندیاں برقرار رہن گیاں۔ معاہدہ ہون توں بعد ایران توں نیوکلیئر مواد لے کے امریکہ آواں گے۔ وزیراعظم شہباز شریف دا تن ملکی دورہ مکمل، ترکیہ توں پاکستان واپسی۔ سعودی عرب، قطر تے ترکیہ دے رہنماواں نال ملاقاتاں کیتیاں۔ انطالیہ ڈپلومیسی فورم وچ وی شرکت، علاقائی تے عالمی صورتحال تے تبادلہ خیال، تعلقات دے فروغ تے امن تے گل بات۔ وفد وچ اسحاق ڈار تے عطاء اللہ تارڑ وی شامل۔ امریکہ تے ایران وچ مذاکرات دا دوجا دور پیر نوں اسلام آباد وچ ہوئے گا۔ امریکی ٹی وی CNN دا دعویٰ۔ ایرانی ذرائع دی امریکی ٹی وی CNN نال گل بات۔ CNN دے مطابق امریکہ نے ایران نال مذاکرات دے شیڈول دی تصدیق نہیں کیتی۔ ایران دا افزودہ یورینیم امریکہ منتقل کرن توں انکار۔ ایرانی سلامتی کمیٹی دے رکن ابراہیم رضائی دا آکھنا ہے کہ افزودہ یورینیم باہر منتقل نہیں ہوئے گا، اسی اس توں متعلق کوئی وعدہ نہیں کیتا۔ ایران اپنا جوہری پروگرام نہیں روکے گا۔ ایران نے افزودگی صفر کرن دی تجویز وی مسترد کر دتی۔ مختصر مدت وچ 2 کروڑ 10 لکھ مریض فیلڈ ہسپتال تے کلینک آن ویل توں مستفید۔ 30,000 توں ودھ مریضاں نوں گھر بیٹھے انسولین، ہیپاٹائٹس تے ٹی بی the مفت ادویات فراہم۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز دی زیر صدارت اجلاس، ہیلتھ سیکٹر دا جائزہ۔ مریم نواز دا مراکز صحت دی ری ویمپنگ رواں سال مکمل کرن دا حکم۔ نرسنگ ڈگری لئی سرکاری ہسپتالاں وچ نشستاں ودھاؤن لئی اقدامات دی ہدایت۔ دہشت گرد تنظیماں the soft target خواتین تے بچے نیں۔ وزارت داخلہ بلوچستان دے حکام دی نیوز کانفرنس۔ معاون محکمہ داخلہ بلوچستان بابر یوسفزئی نے آکھیا، اس کیس which شوہر تے اپنی بیوی نوں استعمال کیتا ہے۔ پورے معاشرے دا فرض ہے کہ دہشت گرداں دے جال وچ نہ آؤن۔ دہشت گردی دی کارروائیاں وچ فتنہ الہندوستان ملوث نیں۔ دہشت گرد بلوچ روایات دا مثبت چہرہ مسخ کر رہے نیں۔ فتنہ الہندوستان خواتین نوں استعمال کردا ہے۔ تے وزیراعلیٰ پنجاب مریم نواز تے نواز شریف دا مال روڈ مری دا اچانک دورہ۔ مال روڈ دا گڈی وچ چکر لایا، لوکاں دی وڈی تعداد استقبال نوں پہنچی۔ مریم نواز شریف نوں اپنے وچکار پا کے عوام دا خوشی دا اظہار۔